اب جشن عید میلاد النبی شریف آ رہا ہے، ہزارہ نہیں لکھاں دے حساب نال لوگ کڈو، تے میں یہ چاہندا کہ حضور دی امت لکھاں دے حساب نال نکلے، اودن سارے کاروبار معطل کر دے وے، سرگی اٹھ کے جناب غسل کر کے نویں کپڑے پا کے خوشبوواں لا کے انہاں کہو جی اج سارا دن حضور واسطے، تے بے مقصد تے بے ہودا نہیں پھٹوریاں دی دکان تے جا کے بندہ کھڑا ہو جائے، کدی جناب جوس پینا شروع کر دے، نہ جس ویلے چل رہے ہون تے پھر پوری توجہ ہوے کہ میں اج او اس محبوب دے واسطے